سکتا موسیٰ؟ اللہ نہیں ویکھنا چاہنا، فرمایا پہاڑ تے ویکھو، ویکھیا دے نبی موسیٰ بے ہوش ہو گئی، کوئی تجلی پئی تے جدو ہوش آندے نے قال سبحانک، نبی موسیٰ ویکھ نہیں سکے، آقا معراج دی رات آسمان تے گئے تے اللہ نو ویکھیا نہیں۔ حضرت عبداللہ بن عباس تے حضرت ابو ہریرہ کہندے نے اللہ رسول تو ہی اللہ نو ویکھیا ہے؟ فرمایا تے نور میں کیویں ویکھ سکنا، لیکن قیامت نو جنت چاسا اپنے رب نو ویکھنا ہے، کڈا سونا سما اوپر بہار ہوے گا جدوں سونے اللہ دا دیدار ہوے گا، ویندے رب نو پہ اوتھے اے سارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ اللہ اللہ یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون۔ اپنے رب جدو ڈر آ جائے نا دل چ تے پھر انسان تیری میری تنہائی بھی پاک ہو جائے گی۔ تنہائیاں گندیاں ادو ہوندیاں نے جدو اللہ دا ڈر نکل جائے۔ قیامت نو کچھ لوگ ایسے آنگے جنہ دے تہامہ پہاڑ دے برابر عمال تے نیکیاں ہونگیاں، اللہ انہاں دیاں نیکیاں نو پھوک مارنگے تے انہاں نیکیاں ذرے ہبا منصورہ ذرات بن کے اڑا دیتیاں جان گی۔ ہبا منصورہ دا معنی سمجھ لیا؟ مثلا سویرے سورج چڑھے نا تے دیوار چ کوئی ہوئے سوراخ، وہ سوراخ رہا ایک لین آؤندی ہے توپ دی اندر، تو لین دے وچ نگے نگے ذرے نہیں ہوندے، توپ دی اس لین چ ہوندے نا، انہاں ذریاں نو ہبا منصورہ کیا جاندے؟ اے آئے گا نیکیاں بڑیاں نے اللہ پھوک مارن تے ذرات بنا کے اڑا دیں گے، بندہ پریشان ہو جائے گا۔ اللہ ایک ہی گیا فرمایا اس واسطے اڑایا جو لوکاں دے سامنے جانا ہے، تسبیح ہاتھ پھڑنا ہے، رومال ایتھے رکھنا ہے، تے جدو علیحدگی مینوں وکھان دی ماری آوندی سی ادو چولا مارنا سے۔ تیری تنہائی بڑی